محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام فإلهكم إله واحد فله أسلموا وبشر المخبتين الذين إذا ذكر الله وجلت قلوبهم والصابرين على ما أصابهم والمقيم الصلاة ومما رزقناهم ينفقون. والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صواف فإذا وجبت جنوبها فكلوا منها وأطعموا القانع والمعتر كذلك سخرناها لكم لعلكم تشكرون. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت لائق ریاست لائق وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیہ شاہ رسول اللہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ
جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل یہ ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ایدے نال محبت کر کے ایدے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبات جمعات تو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت دے چند پہلو تسا احباب دے سامنے پیش کیتے نے۔ ذوالحج دا چاند طلوع ہو چکے ہے، اور 2-4 دن تو بعد عید الاضحیٰ جنہوں بکرا عید بھی کیا جاندہ ہے، انشاءاللہ العزیز ادا کرنے والے ہیں۔ سیرت ابراہیم دے حوالے دے نال جتھے دیگر مناسبت ان ایام دے نال ہوندی ہے، اوتھے سب تو بڑی نسبت اس دن مسلمان دا اللہ دی رضا واسطے اپنے خریدے ہوئے جانور دی گردن تے چھری چلانا ہے، جو کہ اللہ دے نزدیک سب تو پیارا اور سب تو بہترین عمل ہے۔ صاحب استطاعت آدمی او دے واسطے ضروری ہے کہ اس چیز دا اہتمام کرے۔ کچھ لوگ ایسے بھی سوال کر دے نے کہ وقتی طور تے کدی حالات ایسے پیدا ہو جاندے نے کہ بندہ مالی معاملات دے اندر پریشان بھی ہو جاندہ ہے، آیا اس بندے نو قرضہ لے کے قربانی کرنی چاہیے یا نہیں کرنی چاہیے؟ تو اہل علم نے یہ بارے اندر یہ رائے پیش کیتی ہے کہ اگر اس آدمی نو پتہ ہوئے کہ وقتی طور تے ایسے حالات نے وگرنہ مینوں اے چھوٹی جی رقم جیڑی ہے بوجھ نہیں، انہوں چاہیے کہ ادھار اور قرض اٹھا کے بھی قربانی والے فریضے نو ادا کرے۔ اہل ایمان اور اہل اسلام آج تو نہیں، پہلیاں امتاں دے اندر بھی اللہ ذوالجلال والاکرام نے اس یاد نو تازہ رکھے ہے، اور یہ صرف اور صرف حضرت ابراہیم علیہ السلام دی سنت نہیں، اے دے باری اندر آمنہ دے لال علیہ السلام دے واضح حکامات نے۔
اگر یہ مسئلہ غیر اہم ہوندا تو نبی دے صحابی جنہیں نماز عید تو پہلے قربانی کر لئیے، پاک پیغمبر علیہ السلام انہوں دوبارہ قربانی کرن دا حکم نہ فرما دے۔ آپ علیہ السلام دا فرمان من وجد ساعتا فلم یضحِ فلا یقربن مصلانا، کہ جیڑا بندہ صاحب استطاعت ہے، گاڑیوں نے اچھی رکھی ہے، مکانوں دا بہترین ہے، اٹھک بیٹھک دے امداد بھی دے بہت اچھے نے، اپنی ذات دے اپنی اولاد دے سرمایہ انتہائی وافر مقدار دے اندر خرچ کردہ ہے، ایسا آدمی صاحب استطاعت بھی ہے، بلکہ ایسا آدمی ایک دی بجائے 2-4 قربانیاں جیڑا او کرن دا حامل ہے۔ آپ علیہ السلام نے فرمایا صاحب استطاعت آدمی ہون دے باوجود قربانی نہیں کردا، طاقت ہون دے باوجود قربانی نہیں کردا، سرمایہ ہون دے باوجود یا جانور موجود ہون دے باوجود قربانی نہیں کردا، فلا یقربن مصلانا، انہوں چاہیے کہ ساڑی عیدگاہ دے اندر نہ آئے، یعنی او دا عید دے نال تعلق کی ہے۔ آپ علیہ السلام دی حدیث سے سبق دے رہی کہ اگر انہیں قربانی نہیں کرنی باوجود استطاعت اور طاقت ہے، پھر او دا عید دے نال تعلق کی اور عیدگاہ دے نال تعلق کی ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے اس فریضے نو قرآن دے مختلف مقامات دے اندر بیان فرمایا اور ایدہ تذکرہ مختلف امتاں دے حوالے دے نال بیان فرمایا، اور حضرت ابراہیم علیہ السلام دے نسبت دے نال ایدہ تعلق کیے مختصر لفظاں دے نال الفاظ بیان کر کے قرآن دے اپنے مضمون دی طرف آواں گا۔ اللہ ذوالجلال والاکرام دی اگر اس آزمائش دی طرف نظر دوڑائی جائے تو اپنے سرمایہ دی اندروں کچھ رقم خرچ کر کے اللہ دے راہ دے اندر جانور ذبح کرنا او دے مقابلے دے اندر بالکل معمولی جی چیز ہے۔ اللہ دے پاک پیغمبر حضرت ابراہیم علیہ السلام زندگی دی آخری حصے دے اندر بڑھاپے دی عمر دی اندر اللہ ذوالجلال والاکرام نے بیٹے والا تحفہ عطا فرمایا، اور وہ بیٹا اگو صاحب اولاد اجے نہیں ہویا، تنہا اولاد تے اللہ ذوالجلال دا حکم آ گیا۔ اللہ ذوالجلال والاکرام فرما دینے اے میرے پاک پیغمبر علیہ السلام اپنی زبان نبوت دے اندروں حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ کیجئے۔ اے قربانی اے قربانی کیسی ہے؟ اللہ ذوالجلال والاکرام نے اے دے بارے اندر کیسا حکم نازل فرمایا، اے دی اہمیت نو اجاگر فرمایا، اے دیا بنیادہ نو اللہ ذوالجلال والاکرام نے کس طرح اہمیت دے نال بیان فرمایا۔ اللہ فرما دے نے فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین۔
اللہ ذوالجلال والاکرام فرما دینے اے جوانی دیاں منزلہ چڑھ رہا بیٹا تے آسمان تو رب ذوالجلال والاکرام نے اینو ذبح کرنے دا حکم فرما دیتا اور باپ ہوئے جنہیں اپنے باپ دیاں فرما برداریاں کیتی ہیں اب باوجود اس دے کہ باپ مشرک ہے او دیاں بے ادبیاں نہیں کیتیاں گستاخیاں نہیں کیتیاں او دنال بدتمیزی دنال پیش نہیں آئے باپ نے کروں پہ کر دیتا پھر بھی بدتمیزی نہیں کیتی اللہ ذوالجلال والاکرام نے او دا سمر کی عطا فرمایا حضرات باپ دے واسطے اپنا کر قربان کیتا ادھر بیٹا اپنی جان قربان کرنے واسطے تیار ہو گیا ہے اے میرے پترا جی ابا جی کی حکم ہے فرمایا پترا اللہ دا حکم ہے وے انی ازباؤ کا فنظر مازا ترا اور میں تیری گردن تے چھری چلا رہا اور اپنے بڑھے مائی باپ دیاں نافرمانیاں تے گستاخیاں کرنے والے اللہ دے قرآن دے کولو سبق لے جا اگر فرما برداریاں کریں گا اے دنالو ود کے فرما بردار پائے گا اگر بے ادبیاں تے گستاخیاں تے اے نہ دنال اچھی آواز دنال اور اے نہ دی توہین کریں گا پھر اے دنالو بڑھ کے تینو اے دا بھی اجر ملے گا اللہ دے نبی ابراہیم علیہ السلام فرما دینے اے میرے بیٹیا میں تینو ذبح کرنا پیا میں تیری گردن تے چھری چلا رہا ہوں یا ابت فعل ما تؤمر کدی کہتے صحیح تصور دی اندر لے آتے صحیح نام پترا تیری ایک انگل چاہی دی ہے اور میں تے کئی دفعہ اس طرح ہی ویکھیا باپ نو خون دی لوڑ ہے پتر دا گروپ ملدا پر حوصلہ نہیں پیندا میں اپنے باپ نو ایک خون دی بوتل ہی دے دیا پتہ نہیں کی ہو جائے گا ساڈے باپ دے نال محبت تے پیار ہے نہیں اسی اپنے خون دی ایک بوتل دین تو ڈرنے اور ساڈے نال پتہ نہیں کی بن جانا اے باپ کہہ دے ایک کام کر نہیں فلاں کام ابا جی دھوپ بڑی ہے اور میں کیویں کراں میرے کو نہیں جے ہوندا لیکن حضرت اسماعیل علیہ السلام دا امداد کی یہ نہیں آکھیا اوے ابا اور تو کتھے تریا پھرنا کی تیرا ذہن ہے اور تو میرے بارے اندر ایسی سوچ رکھنا اور میں تیرا پترا دے بارے اندر بھی کدی کسے سوچیا اور نا امداد کیسا پیار ہے حضرت ابراہیم تے اسماعیل علیہ السلام نے جڑا سبق دیتا ہے کائنات دے لوگوں نوجوان ویرا تیرے تے میرے واسطے ایک اہمیت دا حامل ہے تیرے تے میرے واسطے اے دنیا اور آخرت دا سامان ہی اینو سمجھ لے اینو اپنے ذہن دے اندر بیٹھا لے اے نہیں آکھی ابا جی گردن کٹ جائے گی ابا جی چھری چلے گی خون نکلے گا ابا جی اے دنال تکلیف کنی کو ہوئے گی اور مختلف سوالات نہیں جے کیتے بلکہ باپ نے آکھیا انی ارا فلم نہ ہمیں انی ازبہو کا فنظر مادا ترا پترا میں تینو ذبح کرنا پیا ذبح کرنا کو جانور نہیں کوئی بکرا تے چھترا نہیں بیٹا حقیقی بیٹا وے اللہ ذوالجلال دی نعمت دا فضل ہے تے بیٹے نے نہیں سوال کیتا ابا جی کیویں کرو گے ابا جی کیوں کرو گے ابا جی گردن تے چھری چلاؤ گے ابا جی اے دنال درداں بھی ہندیاں نے اے دنال میں مر جاواں گا دنیا تو چلا جاؤں گا میری گردن کٹ دیو گے نہیں آکی ایو ابا تفعل ما تؤمر ابا جی جے تسی اپنے باپ نو ابو جی کہہ کے انہاں دیاں فرما برداریاں کی دیاں تے میں بھی تے تہاڈا ہی بیٹا وانا تہاڈا ہی نطفہ نا یا ابا تفعل ما تؤمر تسی اپنے باپ دی عزت وقار دا خیال رکھیا اپنے باپ دے کہن دیتی اپنے کر دیاں قربانیاں پیش کیتیاں اپنے وطن دیاں قربانیاں پیش کیتیاں اپنے یار بیلے محلے داراں دیاں قربانیاں پیش کیتیاں سب کو چھڑ چھڑا کے آگے ہو ابا جی میں تو آڈا بیٹا یا ابا تفعل ما تؤمر تسی دنیا داری دیاں چیزاں قربان کیتیاں میں تو آڈا بیٹا تو اپنے جان قربان کرنا جاندہ نظرانہ پیش کرنا حضرات توجہ فرمانا ذرا حضرت اسماعیل علیہ السلام نو اے پتہ کوئی نہیں ہے چھری تو رب نے منو بچا لینا ابراہیم علیہ السلام نو پتہ کوئی نہیں اللہ ذوالجلال نے اے دے بدلے اندر ذبیحہ دے دینا دونوں باپ بیٹا تیار ہو گئے نے کیسا ایمان ہوئے گا ابراہیم دا اور کیسا ایمان ہوئے گا حضرت اسماعیل علیہ السلام دا
کائنات دے لوگوں سی تے چھوٹے چھوٹے معاملات دے اندر چھوٹیاں چھوٹیاں بیماریاں دے اندر چھوٹیاں چھوٹیاں سماسا دے اندر اللہ ذوالجلال دے شکوے کرنا شروع کر دینے حالائے دے اندر بھی ساڑھے اپنے ہتھاں دی وجہ ہوندی ہے ساڑھے اپنے جرم ہویا کر دینے اے ساڑھیاں غلطیاں تے گناہ اے دی اندر حصے دار ہویا کر دیا نے لیکن اسی اللہ دے شکوے کرنا شروع کر دینے واہ ابراہیم تیری عظمت تو صدقے جا واہ اسماعیل تیری عظمت تو صدقے جا اور کائنات دے لوگوں اے کسے ادارے دی فلم تے جناب قصہ کہانی نہیں اللہ ذوالجلال دا قرآن تے سچیاں باتاں نہیں اللہ دے نبی ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو کہن بیٹا گردن تے چری چلا رہے ہیں بیٹے نے کنہ حوصلے دا مظاہرہ کیتا ابا جی کر دیو کوئی گل نہیں کوئی پرواہ نہیں اے جان تو آڈی تو چلی جائے اللہ دے رستے دی اندر چلی جائے ادنا لو ود کے ہور کیڑے میرے واسطے اور جناب اہمیت عظمت اللہ ذوالجلال والاکرام فرمان دینے ابا بیٹا تیار ہو گیا آج مسئلہ پوچھ دے حافظ جی وہ قرضہ لے کے بھی جدے تے قرضہ ہے انہوں بھی قربانی کرنی چاہی دیئے پلا اس طرح کر کے اس انداز نے سوال کیتے جاندے نے اور مسائل پوچھے جاندے نے آج دے اندروں جان چھڑان دی سوچ ہندی ہے دیکھ ابراہیم علیہ السلام دی طرح انہوں نے بھی نہیں آکھیا اللہ قربان کر دینا اب آپ دے اندر گرنٹیاں دینا منو بیٹے دیں گا اب منو ہور اولاد دیں گا سبب نظر کوئی نہیں امدہ ابراہیم علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے اس عالم دی اندر بیٹا عطا فرمایا رب دے قرآن دیاں گوائیاں نے کہ ابراہیم علیہ السلام دے اور جسم دی اندر تے قوت تے طاقت ہی کوئی نہیں اس مرتبے دی اندر اس مقام دی اندر اس عمر دے حصے دی اندر ابراہیم علیہ السلام دا ایک بیٹا آکھے اللہ قربان ہے اللہ مسئلے نہیں پوچھاں گا اور دیں گا کہ نہیں دیں گا اے بوجھ میرے تے دوبارہ بنے گا کہ نہیں بنے گا حضرت ابراہیم علیہ السلام دی اس عظمت تے سامنو دیکھ اس امداد نو دیکھ اللہ میں تیارا بیٹا اللہ میں تیارا ابا جی جلدی کر لو اور جڑا رب نے حکم فرمایا اللہ ذوالجلال والاکرام فرمان دینے فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَيَّا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ حضرت ابراہیم علیہ السلام تیاریاں کر کے اپنے بیٹے نو نال لے کے اور ذبح کرنوا سے نکل پے نے بیٹا ذبح ہون لی نکل پے آوے اور شیطان نے آ کے رکاوٹا پائیں آکھیا نہیں اے رب دا حکم ہے رب دا معاملہ ہے اے دے اندر رکاوٹا نہیں ہو سکدیاں اے دے اندر تبدیلیاں نہیں ہو سکدیاں حضرات توجہ فرمانا اے قربانی اللہ ذوالجلال والاکرام نے ایک اتنا پیارا عمل بنایا وے حضرت ابراہیم علیہ السلام چھری چلان واسطے تیار اسماعیل چھری چلوان واسطے تیار ابا جی اس طرح کریا جے میرے ہاتھ بن لیا جے اور کدرے نہ ہووے میں تڑفا اور تو آٹے کپڑے نہ کدرے خراب ہو جان اور اکھا بند کر لیا جے اور اس طرح کریا جے کہ چھری نو تیز کر لیا جے تاکہ جلدی دے نال میں ذبح ہو جاواں اور بیٹا کیسیا نصیحتاں کردا پیا اور کیسیا وصیتاں کردا پیا اور ابا جی نو نصیحتاں ہو رہی نے کاٹے واسطے اس واسطے نہیں کہ میری جان بچ جائے اس واسطے ہو رہی ہے کہ میں قربان ہو جاواں اللہ دے راہ دے اندر ذبح ہو جاواں اپنی گردن کٹواریاں اللہ دے رستے دے اندر نذرانہ پیش کر رہے ہو اور قربانی کر رہے ہو تے ساری چیزاں دا خیال رکھے ہو حضرت اسماعیل علیہ السلام ذبح ہون لئی لیٹ گئے نے ابراہیم نے ہاتھ دے اندر چھری پھڑ لئی ہے ذبح کرنے واسطے تیار نے آسمان تو رب ذوالجلال نے اعلان کر دیتا فرمایا قد صدقت الرؤیا انا كذلك نجزي المحسنين ان هذا لهو البلاء المبين اور ڈس کے دران والی ارد گرد ہون والی اللہ دے قرآن دا امداد دیکھ لیا اللہ فرمان دینے انہوں نے اپنے خواب نو سج کر دکھایا ان هذا لهو البلاء المبين چھوٹے چھوٹے جنورانو ذبح کرنا ایک بڑی بات نہیں اللہ خود ہی کہہ رہے نے ان هذا لهو البلاء المبين
باپ دا اپنے بیٹے دی گردن تے چھری چلانا حضرات بہت بڑی ازمائش ہے. اللہ جدے بارے اندر آپ ہی بول رہے نے, اللہ دا قرآن آپ ہی گواہیاں دے رہا ہے, ان ھذا لہو البلاء المبین. باپ واسطے کتنا مشکل ہے, کتنی بڑی ازمائش دی بات ہے. باپ اپنے بیٹے دی گردن تے چھری چلائے گا. وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَى إِبْرَاهِيمَ كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ. اللہ ذوالجلال فرما رہے نے کیسی انہوں نے پھر عظیم ذبیحہ دیتا, آزمائش کرن تو بعد دیتا ہے, آزمائش کرن تو بعد دیتا ہے. جدو حضرت ابراہیم علیہ السلام نے ثابت قدمیاں دکھائیاں نے قربانی کرن دی اندر, اسماعیل علیہ السلام نے ثابت قدمیاں دکھائیاں نے, اے اپنا پیش کر کے دکھا دیتا وے ذبح ہون دی اندر. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سلام علی ابراہیم. ایک علاقے دا چیئرمین ایم پی ایم نے یا کو وزیر سلام بھیجے, میری تے تیری جناب دوستہ دی اندر یارہ بیلیاں دی اندر ٹھاٹھ باٹی اور ہندی ہے, جنہوں رب آسمان تو سلامہ بھیجے او دی عظمت میں کیوں نہ بیان کرا, او دی شام دے تذکرے میں کیوں نہ کرا. حضرات توجہ فرما لو, توجہ فرمانا, اے قربانی اتنا پیارا عمل ہے. اللہ ذوالجلال والاکرام نے اے دے بدری اندر ابراہیم علیہ السلام دی عظمت دی اندر سلام پیش کیتا. اللہ فرماندے نے کذالک نجزی المحسنین. ابراہیم نے کوکار اننے کی دے بدلے دی اندر انہاں دے بیٹے نو بچا لیا تے ذبیحہ عطا کر دیتا. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر مختلف قومہ دے بارے اندر اعلان فرمایا وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ. اللہ فرماندے نے اسی مختلف قوماں نو مختلف امتاں نو اے قربانی والا تحفہ تے حکم عطا فرمایا کہ انہاں دے تے اللہ دے نام نو بلند کیتا جائے. اللہ ذوالجلال والاکرام دا نام لے کے انہاں دیاں گردناں تے چھریاں چلائیاں جائیں. اللہ فرماندے نے فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ. فرمایا قربانی کر لگے ہیں وہ یاد کر لی کہ تیرا ایک کوئی الہ ہی, ایک کوئی الہ دینا دے ذبیحہ کرنے نے. کسے غیر اللہ دے نا دی چیز اللہ نو پیاری لگ دی, اللہ انہوں قبول فرماندے نہیں قبول فرماندے. اس واسطے فرمایا اللہ دا نام بلند کرنا ہے عَلَىٰ مَا رَزَقَهُم مِّن بَهِيمَةِ الْأَنْعَامِ. فرمایا جڑے گھریلو چاپائے نے جڑے پالتو جانور نے انہاں دے اللہ دے نام نو بلند کرنا ہے. اور ایک مسئلہ بڑا تھوڑی آواز کٹا دے بڑا الجھن بنی ہوئی ہے ساڑے امت دے اندر, بلکہ مسئلہ کا دے اندر نہیں امت دے اندر بہیمت الانام دی بحث دے اندر کہ کیڑے کیڑے جانور اندے نے, کیڑے کیڑے چوپائے اندے نے. اے بہیمت الانام دا معنی مطلب اے کہ گھریلو چوپائے پالتو جانور جڑے ساڑے گھراں دے اندر یا ساڑیاں حویلیاں دے اندر نے. کچھ لوگ اس بارے اندر سوال کر دینے کہ کٹے دی قربانی ہے کہ نہیں ہے. کچھ اہل علم نے کہا بھئی کٹے دی قربانی کوئی نہیں, کیونکہ اللہ دے پیغمبر علیہ السلام نے نہیں کی تھی, قرآن دے اندر اے دا لفظ نام کوئی نہیں, اس واسطے دی قربانی کوئی نہیں. اور کچھ اہل علم نے دے بارے اندر مختلف دلائل دیتے نے, نہ میں نو کر کے دے کے چلا تے نہ میں نو نجائز کہاں گا, تصدیق تے تائید اسی آپ کرنی. لیکن جو میری ذمہ داری ہے, چونکہ میں اتھے کھڑا میں ایک ذمہ داری ہے میری اور تہاڈا میرے تے حق ہے, میں وضاحت ضرور ہر معاملے دی کرا. کچھ اہل علم نے کہا جی اگر نہ ملے تو پھر ہو سکتی ہے, یعنی گائے نہ ملے بچہ نہیں ملے پھر ہو سکتی. وہ کس حدیث دا ترجمہ اے کوئی پتہ نہیں, کیڑے قرآن دی آیت اے کوئی پتہ نہیں, صرف استدلال ہے. اور جڑے استدلال کیتا جاندہ قرآن دے اندروں کہ 4 جانوراں دا اللہ ذوالجلال والاکرام نے ذکر کیتا ہے,
قرآن پاک دا 8واں سپارہ ہے. 8ویں سپارے دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اے میریاں باتاں ذرا توجہ دے نال سننا کیونکہ بعد دے اندر کئی ساتھی اشکال دے اندر پہ جان گے کہ مول صاحب نے مسئلہ کنجدہ کیتا ہے کیویں کیتا ہے پہلے ہور طرح سن دے آئے ہن ہور طرح سنا دیتا. تسی آپ فیصلہ کرنا ہے. میں صرف تواڈے سامنے قرآن و حدیث دی روشنی دے نال بات پیش کرنی. اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے 8ویں سپارے دے اندر فرمایا وَمِنَ الْأَنْعَامِ حَمُولَةٌ وَفَرْشًا. انعام دے اندر چوپایاں دے اندر کچھ ایسے نے جڑے بلند قد والے نے اور کچھ ایسے نے جنہ دے پیٹ زمین دی طرف لگے ہوئے نے یعنی چھوٹے قد والے. اللہ ذوالجلال والاکرام نے یہ الفاظ ذکر کر کے اگے اے دے اندر مختلف اقوال اہل علم دے بیان کیتے گئے نے جدے اندر انہوں نے مختلف سواریاں بھی پیش کیتیاں نے اونٹ گھوڑا خچر گدھا وغیرہ انہاں نو حمولاتن اے دے اندر پیش کیتا کہ اچھے قد والے جڑے وزن اٹھان والے. فرشا تو مراد ہو جنہ دے پیٹ نیویں نے جس طرح بھیڑ یا گائے اسی طرح حمولاتن فرشا اگر دیکھیے نیچے پیٹ والا تے پھر اے دے اندر مجھ بھی آ جاندی ہے کہ کوئی نہیں. اینو آندے نے جاموس عربی دے اندر قرآن پاک دے اندر یہ لفظ موجود کوئی نہیں. جاموس اگر ڈکشنری نو پڑھیا جائے نا تو دے اندر ہوندہ الجاموس نوع من البقر یعنی جاموس گائے دی قسم دے اندر ایک قسم ہے. ہندوستان دے اندر ایران دے اندر پائی جاندی سی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر مکہ اور مدینہ دے اندر دا وجود کوئی نہیں سی کیونکہ اے پہاڑے جسم والی ہے. آج بھی اسی پہاڑی علاقے دے اندر جائیے نا نران کگان ہری پور ہزارہ بالا کوڑ اور منسیرہ دی طرف میرے خیال دے اندر بہت کم ہے اتھے اگر اے مجھ پائی جاندی ہے اتھے دیکھے آسی گائیاں نے وہ بھی سکڑے جسم والیاں یعنی مضبوط جسم والیاں تے بڑیاں تیز تراز گاواں دی بھی قسمہ نے مختلف قسمہ وہ بڑیاں تیز تراز نے چھوٹے جسم والیاں لیکن بڑیاں تیز نے اور انہاں دا گھی اور مکھن جڑا ساڑیاں مجھاں نالوں بھی زیادہ سخت. ساڑے اتھر گاواں جڑیاں نے نا انہاں دا دودھ بالکل پتلا جائے اسی گائیں دا دودھ نہیں لیندے کہ لینے ہاں اسی آنے پیسے تینوں مجھ دے دودھ دے دینے ہاں سانو گائیں دا دودھ دے کے جان دے. کھوئے والا کھویا مارن والا حلوائی جڑا نا کئی دفعہ تسی دیکھیا ہوئے گا اپنے دو دینا لڑدا ہوندا ہے اور بھائی مینوں جو گائیاں دا دودھ دینے تے میں دودھ لینا. میں جڑیاں باتاں دسن ڈیا نا اے ذرا تھوڑی جی میں بات سمجھانی مینوں کسے نہ کوئی اختلاف نہیں اپنا اپنا ہر بندے دا موقف ہے لیکن اہل علم نو رائے بیان کرن دا اللہ ذوالجلال اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے حکم فرمایا. ساڑھے کرا دے اندر حمولاتوں و فرشا جڑی میں وضاحت کیتی ہے انہاں دے اندر اسی دیکھنا بہیمت الانعام دے اندر یعنی ساڑھے پالتو جانورہ دے اندر کیڑا جانور. ساڑھے کرا دے اندر اونٹ ہے ساڑھے کرا دے اندر اتھے ڈسکے دے اندر کوئی بندے نے حویلی چ رکھیا ہوئے. گاواں دا تے مجھاں دا مقابلہ کرو تے اے دی مقدار کنی کو باندھی ہوئی. مجھاں بہت زیادہ نے سڑک دے اتے اکثر دیکھی دا اور ریوڑاں تے ریوڑ ماشاءاللہ مجھاں دے ہوندے نے ایک یا دو یا تین یا چار گنتی دیاں گاواں ہوندیاں. بہیمت الانعام رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر آپ علیہ السلام دے علاقے دے اندر اونٹ پایا جاندہ سی بکری پائی جاندی سی گائے پائی جاندی سی بیڑ پائی جاندی سی. آپ علیہ السلام نے وہ دی قربانی کیتی ہے انہاں دی قربانی کرنا سنت ہے لیکن بہیمت الانعام جڑا لفظ اللہ دے قرآن نے بولیا اس مقام دیتے پورا رکوع پڑھ لو بہیمت الانعام دا لفظ نہیں ملے گا. وَمِنَ الْأَنْعَامِ حَمُولَةٌ وَفَرْشًا اے لفظ مل دے وَمِنَ الْإِبِلِ اثْنَيْنِ وَمِنَ الْبَقَرِ اثْنَيْنِ وَمِنَ الظَّأْنِ اثْنَيْنِ. اللہ ذوالجلال والاکرام نے اس مقام تے اس رکوع دے اندر جدے تو اہل علم نے ایک یا صرف 4 جانوراں دا ذکر قرآن دے اندر ہوندا قربانی دے تھے ذکر ہی کوئی نہیں. اس مقام تے قربانی دا ذکر کوئی نہیں جتھے 4 جانوراں دا ذکر ہے. اگر پھر بھی بات سمجھ نہ آئے پھر اس طرح دیکھ لئیے کہ ساڈا اور سعودی عرب دا فرق ہوندا ہے. انہاں دی عید ایک دن پہلے ہوندی ہے ساڈی عید ایک دن بعد کیوں ہوندی ہے کہ ساڈا چن بعد نکلدا ہے. انہاں دی عید پہلے ساڈی عید یعنی چن دا فرق آ گیا تو پھر بہیمت الانعام دا فرق کیوں نہیں ہوندا. اگر دیکھیا جائے دی زکوٰۃ کٹنی ہے پھر بھی گائے تے تقسیم کیتا جائے گا. اگر یہ دا گوشت کھادا جا رہا ہے پھر بھی انہوں گائے دی قسم کیا جائے گا.
اگر یہ دودھ پیتا جا رہا ہے پھر بھی گائے دی قسم کیا جائے گا. قرآن دے اندر یہ تے نام ہی کوئی نہیں. قرآن دے اندر تو بہیمۃ الانعام لفظ آتا. اس رکوع دے اندر وضاحت نظر توجہ دے نال سننا شروع ہو رہا اللہ ذوالجلال والاکرام نے یہ رکوع دے شروع دے اندر کچھ چیزاں دا ذکر فرما رہے ہیں. هو الذی انشا جنات معروشات وغیر معروشات, یعنی بغات نے انگوراں دی ویلا. کچھ ویلا ایسیاں نے جڑیاں درختاں تے چڑھدیاں نے, کچھ ویلا ایسیاں نے جڑیاں درختاں تے نہیں چڑھدیاں, جس طرح تربوز ہو گیا, خربوزہ ہو گیا یا دیگر ترکاریاں. انہاں دا اللہ تعالیٰ نے ذکر فرمایا. اگے اللہ تبارک و تعالیٰ فرماندے نے والنخل والزرع مختلفا اکلہ, کھجوراں نے, اور اللہ تعالیٰ نے نام لیا کھیتی باڑی, کھیتی دیاں چیزاں نے. اگے اللہ تبارک و تعالیٰ فرماندے نے والزیتون والرمان, زیتون تے انار, متشابہن وغیرہ متشابہن, کلوا من ثمرہ اذا اثمر وآتوا حقہ یوم حصادہ. اللہ ذوالجلال والاکرام نے اس آیت دے اندر فرمایا کہ کھاؤ جدو تیار ہو جاندی ہے پھر اے دے اندر عشر بھی ادا کرو. ہن اگر اسی دیکھیے قرآن دے اندر ذکر کوئی نہیں, پھر آڑواں دا نا ہی نہیں آیا, ایتھے گرمیاں دا نا کوئی نہیں آیا, ایتھے جاپانی پھل دا نا کوئی نہیں آیا, ایتھے منجی دا نا کوئی نہیں آیا, ایتھے کنک دا نا کوئی نہیں آیا. اللہ دے رسول دے دور تے جوں سن, آپ علیہ السلام تے کھجورا کھادے سن. ہن ساڈی کھیتی باڑی کی ہے, وزرا دے لفظ جڑے آئے نے او دے اندر اسی دیکھنا ساڈی کھیتی باڑی کی ہے, ساڈا بہیمۃ الانعام کی ہے. ساڈی کھیتی باڑی تے منجی تے گندم, پھر اسی تے عشر تو پاک ہو گئے, کیونکہ قرآن دے اندر تے دا ذکر ہی کوئی نہیں. قرآن دے اندر جڑے لفظ اللہ تعالیٰ نے بیان کیتے نے وہ کھجوراں نے, انگور نے, یا پھر تربوز ہو گئے, یا کہہ لو وہ بھی اللہ تعالیٰ نے اشارتاً کیا, لفظ نا نہیں بولیا. تربوز دا نام ہی کوئی نہیں, لیکن ویلاں دا ذکر کیتا ہے کہ کچھ زمین والی ہیں, کچھ اتے چڑھن والی ہیں, لیکن نہ منجی دا نا آیا, نہ یہ اندر کنک دا نا آیا. اگر ایسے بات نو ہر چیز تے ٹھوسیا جائے, ایسے تشریح نو اگر لیا جائے تو پھر تو کئی چیزاں جڑیاں نے اے عشر تو بالکل پاک ہو جاندی ہے. لیکن دیکھنا چاہیے قرآن پاک دے اندر جڑا لفظ دو جگہ تے قربانی دا اللہ نے ذکر فرمایا, اتھے من بہیمۃ الانعام آکھیا. من بہیمۃ الانعام, گھریلو چھپائے. ہاں اونٹ دی قربانی کرنا قربانی بھی ہے, آپ علیہ السلام دی سنت بھی, کیونکہ آپ علیہ السلام نے کیتا ہے سانو مل جاندہ ہے. گائے اللہ دے پیغمبر علیہ السلام دی سنت ہے, سانو مل جاندہ ہے. قربانی بھی ہے, سنت بھی ہے. بیڑ یعنی بھیڑاں دیاں بھی اگوں کئی قسم نے, چکی والی ہے, کوئی مندرا ہے, کوئی لمے کنال ہے, کوئی چھوٹے کنال ہے, مختلف قسم نے, لیکن اتنے صرف بھیڑ دا لفظ آتا ہے. ہن اسی اگے الجھن چ پائیے بھائی چکی والے دا تے نا ہی کوئی نہیں, لمے کنالے دی تے وضاحت ہی کوئی نہیں, چھوٹے کنالے دا ذکر ہی کوئی نہیں, پھر تو معاملات الجھن دے اندر پہ آ جاندے. اللہ ذوالجلال والاکرام نے وزرع مختلفاً اگر کھیتی باڑی دے اندر کیا ہے, اے دے تو اگر ہی استدلال کر سکنے ہیں کہ ساڑی کھیتی باڑی تو گندم ہے, اسی اے دے اندر عشر ادا کرانگے, چاول نے اے دے اندر اسی عشر ادا کرانگے, تو پھر بہیمۃ الانعام دی اتے آ کے اس بات نے کیوں رکاوٹ پا دی تھی. عام دنوں دے اندر اسی تلاش کرنے ہیں جدو اسی گوشت وڈا لین جائیے تو کیڑا گوشت پسند کر رہے ہیں, اسی یعنی کٹے دا گوشت ہونا چاہیے. سانو محبوب ہے بہیمۃ الانعام, ساڈا گھریلو جانور ہے, اسی دودھ دا پینے ہیں, گوشت دا کھانے ہیں. لیکن اہل علم نے اتنی سختی کر دی تھی ہے, بعد اہل علم نے کہا جی اگر نہیں ملتا تو پھر کس طرح حلال ہو گئے. جدو اللہ دے پیغمبر علیہ السلام دا نہیں تو پھر نہیں. وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ, اللہ تعالیٰ نے جانوراں دا ذکر کر کے فرمایا وَيَخْلُقُ مَا لَا تَعْلَمُونَ, کہ وہ چیزاں بھی پیغمبر پیدا فرماواں گا جڑیاں تانوں نہیں پتا, جڑیاں یعنی تواڈے دور دے اندر نہیں. اور پھر ایرانی یا افریقی, اینو اے دا نام ڈکشنری دے اندر گاؤ میش لکھے, گاؤ میش. گاؤ میش دا معنی ہے کہ سست ترین گائے. جس طرح بکری دے مقابلے دے بھیڑ ہے نا, بکرا بڑا تیز ہوندا ہے لیکن بھیڑ جڑی وہ سست ہوندی ہے. اسی طرح انہیں دا نام گاؤ میش رکھیا ہے کہ یعنی سست گائے
ساریاں چیزاں دے دلائل اگر اسی دیکھیے زکات دے معاملے دے اندر پھر بھی اسی دی نسبت گائے دی طرف کران گے. اگر ایدہ گوشت کھایا جائے پھر بھی دی نسبت اسی گائے دی طرف کران گے. اگر دودھ پیا جا رہا ہے قرآن دے اندر بھی ذکر کوئی نہیں, حدیث دے اندر بھی ذکر کوئی نہیں, لیکن اسی انہوں گائے دے نال جوڑا گے. اگر اسی انہوں اپنے گھر دے اندر آ کے ساریاں چیزاں ساریاں ضرورتاں پوریاں کرنے ہیں تے کہاں گے یخلق ما لا تعلمون, اللہ تعالیٰ کہیں دے وہ پیدا کران گا جڑیاں سونیاں تہاڈی زندگی دے اندر نہیں. وَمِن بہیمۃ الانعام دا اللہ نے ذکر کیتا ایک گھریلو چپایا, لیکن صرف اور صرف آ کے قربانی دے اوتے آ کے ساڈی سوئی اڑ جاندی. حالانکہ جڑی اللہ تعالیٰ نے قرآن دے اندر جڑے جانوراں دے ذکر فرمائے نے نا او دی میں تھوڑی جی وضاحت کرنا چاہنا. کئی ساتھیاں نوں مسئلہ بڑا عجیب لگدا ہوئے گا, لیکن قرآن دے اندر وہ جڑیاں باتاں نے وہ دسنا میرے تے ضروری تے لازم ہے. اللہ تعالیٰ نے فرمایا وَمِنَ الْإِبِلِ اثْنَيْنِ وَمِنَ الْبَقَرِ اثْنَيْنِ قُلْ آذَّكَرَيْنِ حَرَّمَ أَمِ الْأُنثَيَيْنِ. اللہ تعالیٰ دے تے انہاں دا ذکر کر کے نہ فرمایا میں انہاں جو کوئی حرام نہیں کیتا. اللہ تعالیٰ تے دلیل پیش کر دے نے پہ نہیں آندے پہ کہ اے دے تو علاوہ باقی چھڑ دیو, بلکہ اللہ تعالیٰ اے دے بارے اندر صفائی پیش کر دے نے پہ کھایا کرو اونا لوگانو جڑے نہیں کھاندے. حرم عمل انثیین. اور اگلی آیت اندر اللہ تعالیٰ فرماندے قُلْ لَا أَجِدُ فِي مَا أُوحِيَ إِلَيَّ مُحَرَّمًا عَلَىٰ طَاعِمٍ يَطْعَمُهُ. اچھا ایک اور مسئلہ یاد آ گیا. ہن اسی دیکھاں گے کچھ چیزاں تو اللہ تعالیٰ اور اللہ دے رسول نے حرام قرار دیتا, لیکن وہ جڑیاں حرام چیزاں نے انہاں ساریاں چیزاں دا نام قرآن و حدیث دے اندر نہیں ہوندا. ہن دیکھو کتا ہے, کتے دا قرآن دے اندر ذکر آیا ہے وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذَرَاعِهِ بِالْوَسِيطِ, اور پاک لوگاں دے نال دا ذکر آیا, لیکن قرآن دے اندر ذکر آن دے نال پاک لوگاں دے نال ذکر آن دے نال کتا پاک ہو سکتا ہے؟ اللہ دے رسول نے وہ دیاں نشانیاں بیان فرمائیں. ہن جنگل دے اندر تسی دیکھ دیو وہ ٹی وی دے اندر ایک چینل ہو دے تو مختلف جانور دکھائے جاندے, وہ لگڑ بگڑ ایک قسم ہے. ہن قرآن و حدیث دے اندر تو دا نام کوئی نہیں, لیکن اسی انہوں دیکھاں گے حلال ہے کہ حرام ہے. جدو اسی انہوں حرام تے حلال تراش کر لگاں گے تے پھر اسی استدلال کریں گے دیا نشانیاں کی نے ایک کھاندہ کینجے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے دی وضاحت کیتی ہے کہ چیر پھاڑ کر دے جی کیتی ہے تو چیر پھاڑ کرنے والا تو حرام ہے, پھر سانو پتہ چل جائے گا حرام. جدو اسی پرندیاں نو دیکھاں گے کیڑا پرندہ جڑا پنجے دے اندر لے کے کھا رہے او دا نام قرآن چا آئے یا نہ آئے, حدیث چا آئے یا نہ آئے, لیکن جدو وضاحت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے نال آ گئی تو پھر اسی انہوں او دے تے لگا کے پھر کو دے فتوہ لگے گا اے حرام ہے, نہیں کھادی جائے گی. تو پھر جدو قرآن کہہ رہا بہیمۃ الانعام, پھر گائے بہیمۃ الانعام ہو گئی ہے, مجھ کیوں نہیں بہیمۃ الانعام ہوئی؟ اسی تے گھریلو جانور دے اندر سب تو زیادہ پسندی انہوں کرنے, اور مجھاں دے ریوڑ ملن گے, ایتھے گائیاں رکھ دے کوئی نہیں ڈردا, کہندے مول صاحب دودھ ہی کوئی نہیں لیندا. او بچہ جڑا بیمار ہے او دے والدین لب دے نے یار دودھ لب جے کہ تو گائی دا, ڈاکٹر نے دسیا دودھ گائی دا لبے, اللہ تعالیٰ نے دے اندر شفا بھی رکھی ہے, اے پتلا بھی دودھ ہے, اے ٹھیک ہے, لیکن طاقت دے لحاظ دے نال اے دا مکھن اے دا گھی اے دا دودھ جڑا وہ زیادہ موثر. گائے دی نسبت گائے بچے نو اس واسطے دیتی جاندی دودھ دیتا جاندا او جسم دے اندر کمزور ہوندا ہے, او دے جسم دے اندر اگر طاقت ہوئے نا قوت مدافعت ہوئے, بیماری دے نال لڑن دی طاقت ہوئے, وائٹ سیل او دے طاقتور ہون تے او ہر چیز نو ہضم کردا ہے. گائے دا دودھ, مجھ دا دودھ, ڈبے دا دودھ, بکری دا دودھ سارے ہضم کردا ہے, لیکن جدے اندر کمزوریاں ہوندیاں نے انہوں ڈاکٹر کہندے نے انہوں گائے دا دودھ پلاؤ کیونکہ کمزور زیادہ طاقت والا نے. تو انہاں چیزاں نو مد نظر رکھ دیا ہویا اگر صرف بہیمۃ الانعام نو دیکھیا جائے تو ساڑھے علاقے دے اندر بہیمۃ الانعام تو بینس ہی بندی ہے. بہرحال اے وضاحتہ اے ساریاں چیزاں جو میں بیان کیتیاں نے اگر کسی دی سمجھ دی اندر آئیاں ہون تو اس اپنی سمجھ دے نال اس بندے نو عمل کرنا ہوئے گا. اللہ تعالیٰ سمجھنے دی توفیق عطا فرمائے. اللہ ذوالجلال والاکرام دا قرآن جڑیاں باتاں میں کر رہے ہیں, اللہ تبارک و تعالیٰ نے ہر امت جو تے قربانی جڑی انہوں لازم قرار دیتا ہے. ایک قربانی جڑی صاحب استطاعت آدمی, اور کچھ مسائل ایسے نے کئی لوگ لے آمدے نے قربانی لے ان تو بعد پھر پریشان ہوندے نے. حضرت صاحب وہ دا پتہ نہیں چلیا وہ دے نا کان کٹے ہوئے نے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے 7 چیزیں بیان فرمائی, 7 عیب بیان فرمائے. انہاں 7 عیباں دے اندر کیڑا؟ سب تو پہلے آپ نے فرمایا
وہ کانا نہ ہوئے، وہ دا بڑا عیب ہے۔ فرمایا وہ دا کان بالکل کتریا نہ ہوئے، ادھا کٹ دیتا ادھا کان ہے، جس طرح وہ کدی کتیاں دے کان کٹے جاندے سن، اس طرح کچھ علاقے دے اندر جانور نہیں بچ دے، اس جانور تو بعد ہون والا کوئی جانور جیڑا نا وہ کٹ دیتا جاندے، وہ دے کان کٹے جاندے فلاں بزرگ دے نال تے فلاں ٹھیری دے نال، کچھ علاقے دے اندر وہ کان نو کتریا جاندا ہے، اج بھی موجود نے، اس دور دے اندر بھی موجود سن۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے وضاحت فرمائی کہ جڑا کن بالکل کٹ دیتا گیا یا کن چیریا گیا یا ایسا سوراخ جڑا جان بوجھ کے کیتا گیا، ایک کن وہ ہوندا جڑا کنڈے دے نال چگدیا ہویا بکری دا چیرا لگ گیا، او دی نظر او دی شکل نظر آندی ہے کہ اتفاقاً ہویا، لیکن جڑا جان بوجھ کے کٹیا جاندا او دا انداز ہور ہوندا ہے، او دے اندر سوراخ کیتا جاندا او دا انداز ہور ہوندا ہے، جڑا بالکل سیدھا کٹ دیتا جاندا او اپنی مرضی نال ہوندا ہے۔ آپ علیہ السلام نے ایدی وضاحت فرمائی ایسا جانور قربانی نہیں لگے، او جانور جڑا لنگڑا ہو گیا، جڑا لنگا کے چلدا ہے، آپ علیہ السلام نے فرمایا او نہیں لگے گا۔ او جانور جڑا بالکل کمزور ہے، اپنے ریوڑ دے نال نہیں چل سکدا، گودا کوئی نہیں، فرمایا او بھی نہیں لگے گا۔ سنگ جڑ تو ٹوٹ گیا، سنگ جڑ تو ٹوٹیا ہویا ہے، ایک ہے دوجا ہے نہیں، فرمایا یہ بھی قربانی لگے گا۔ اے چیزاں کچھ دوست پوچھتے نے دند ٹوٹ جاندہ، لیکن دند دی وضاحت کوئی نہیں، دند دے بارے اندر آپ علیہ السلام نے نہیں فرمایا، بلکہ کچھ صحابہ دے کولوں ملدا ہے، وقت دی قلت دے پیش نظر تفصیلات تو بہت زیادہ سن، لیکن وقت دا پتہ ہی نہیں چلیا۔ آپ علیہ السلام دے دور دے اندر اور کچھ صحابہ دے دور دے اندر ایسے مسائل پیش آئے کہ کسی جانور دا دانت ٹوٹ گیا، یا کئی ایسے جانور ہوندے نے جنہاں نوں لکڑی کھان دی عادت ہوندی، اپنی لکڑی دی کھرلی نوں کھرسدے رہندے نے، کوئی دانت تکلیف ہوئے کسی وجہ تو، ایسا جانور جدا دانت نکل جاندا ہے، آپ علیہ السلام نے وضاحت نہیں فرمائی، بلکہ اہل علم نے فرمایا قربانی لگ سکدا۔ ایسا جانور جڑا خریدیا گیا، خریدن تو بعد زخمی ہو گیا، لیکن جڑیاں میں چیزاں بیان کیتیاں نے ایسے نقص نہ ہون، پیٹ دے اوتے زخم لگ گیا یا گردن تے زخم لگ گیا، فرمایا کہ ایسا جانور جڑا جدے اندر جڑے نقص آپ علیہ السلام نے بیان کیتے نے، اہل رائے اہل علم نے کیتا ہے کہ اگر بعد دے اندر کوئی زخم لگ جائے تو وہ دے نال قربانی کیتا جا سکتا ہے۔ کچھ مسائل پوچھتے ہیں کہ قربانی دا جانور لیا سی لیکن وہ بیمار ہو گیا یا چوری ہو گیا، ہن ساڈے واسطے کی حکم؟ حکم یہی ہے کہ اگر صاحب استطاعت تو قربانی کرنی پے گی، کیونکہ اللہ دے پیغمبر علیہ السلام دے دور دے اندر نماز تو پہلے ذبح ہو گیا سی، آپ علیہ السلام نے فرمایا تیرے واسطے گوشت ہے، اپنی فلیعید قربانی دوبارہ کر، یعنی اگر قربانی والا جانور، ہاں اگر بندے کو استطاعت نہیں طاقت نہیں، کئی بندے کہندے بھائی تو عمرہ کیتا ہن تیرے تے حج لازمی ہو گیا، وہ اس گل تو ڈردے عمرہ ہی نہیں کرتے۔ یقیناً ایسے لوگ موجود نے جڑے کہندے نے بھائی اسی عمرہ نہیں کرنا، حج ضروری ہو جاندہ ہے۔ ہن اسی جانور لیا، ساڈا جانور بیمار ہو گیا، حلال ہو گیا، گواچ گیا، ہن محلے والے آندے نے بھائی تیرے تے قربانی لازمی ہے، تو روٹی کھا نہ کھا تو قربانی لازمی کرنی، کیونکہ تو نیت کیتی سی، بھائی نیت وہ دی اسے جانور دے نال سی، اگر وہ دا جانور نہیں رہا، صاحب استطاعت نہیں، وہ دے تے بوجھ نہیں کہ وہ دے تے ہن ضروری ہو گئی، جانور تبدیل نہیں کیتا جا سکتا، ایسی بات کوئی نہیں۔ ذبح تو پہلے کسی بندے نے 2 جانور لے نے، انہیں کہا میں قربان کراں گا، حالات بن جاندے نے انسان دے، تلک الایام نداولھا بین الناس، لیکن اگر انہاں دے اندروں ایک نو فروخت کرنا چاہتا ہے تو اہل علم نے تے سختی نہیں کی کہ بھئی تو انہوں نیت دا ثواب اس وقت مل گیا جس وقت انہیں نیت کی تھی، لیکن قربانی دا ثواب اس وقت ملنا ہے جس ویلے انہیں ذبح کرنا ہے۔ پھر ایسے مسائل دے اندر ایک ساڈے اندر مسئلہ پایا جاتا ہے جی چھری چھپا کے رکھو، جانور انہوں دکھانی نہیں چاہیے، ایسا بھی کوئی مسئلہ نہیں، چھری دے 3 کل ہونے چاہیے، ایسا بھی کوئی مسئلہ نہیں۔ آپ علیہ السلام دے دور دے اندر ایک صحابی انہاں آ کے دسیا اللہ دے پیغمبر علیہ السلام میری بکری مردی تھی بھئی میں انہوں پتھر دے نال رگڑ کے دا خون کر دیتا، کیا حلال ہے؟ آپ نے فرمایا حلال ہے، کھاؤ۔ نیزے دے نال، تیر دے نال صحابہ اکرام، بلکہ ایک صحابی دا واقعہ ہوندا ہے کہ پہاڑی تو اتر دیا اونٹ جیڑا زخمی ہو گیا، قریب سی کو مر جائے، انہوں نے کوئی چیز نہیں نظر آئی، انہاں کہے کہ کل نما میرے کول کل سی، میں وہ چوبیا او دے نال دا خون نکل گیا، بسم اللہ واللہ اکبر پڑھ، خالی کیلی نہیں چوبنا، تکبیر بھی پڑھنی ہو دیتے، تکبیر پڑھ کے او دا خون بہا دیتا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا او حلال ہے، پاک ہے، انہوں کھاؤ، دا گوشت کھاؤ۔
اس واسطے چھری نو تل کے لانے چاہیے نے، ایسا بھی کوئی مسئلہ نہیں ہے۔ اور ایک بڑا مسئلہ جو ساڈے اندر پایا جاتا سی، جلدی جلدی انہوں نا ذبح کر کے تے آندے نے منگنا توڑ دیو بھائی، منگنا توڑیا او دا جسم ٹھنڈا ہو جاتا۔ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر، تواڈے تے خون حرام ہے۔ جانور دا اگر منکنا جلدی جلدی توڑ دیتا جائے نا، وہ جسم تو سارا خون نہیں نکلتا، سارا خون نہیں نکلتا، وہ آسانی کرنے کا حکم ہے کہ چھری تیز ہونی چاہیے، چھری تیز ہوئے لیکن وہ منکنا جلدی جلدی فوری طور پہ نہیں توڑنا چاہیے۔ وہ جسم دے اندر جڑا جوش ہوں وہ خون باہر آ رہا ہے۔ اللہ تعالیٰ نے خون ساڈے تے حرام قرار دیتا ہے، اس واسطے اپنے جانور نو ذبح کر دیا ہویا فوری طور تے چھری پھیر دیا جلدی نال منکنا کڑک نہیں کر دینا، بلکہ تھوڑا جا کوشش کرو کہ انہوں اٹھایا جائے پچھو تاکہ دا خون سارا نکل جائے۔ بڑا جانور ہے وہ دے اندر تے ویسے ہی اتنا جوش اور طاقت ہوندی ہے، وہ زور خود لگا رہا ہوندا ہے، جس قدر وہ زور لگاندا ہے اس قدر دا خون باہر آندا ہے۔ اس واسطے جلدی جلدی دے نال او دا منکنا نہیں توڑنا چاہیے، بلکہ انتظار کرنا چاہیے دا خون سارا دے اندروں نکل جائے تاکہ گوشت جیڑا اے حرام تو بچ جائے۔ پھر اگے اللہ تبارک و تعالیٰ نے جڑی بات فرمائی ہے کہ جدو اونٹ نو کھڑیاں کر کے نہر کیتا جاندہ، او دا ایک گوڑا بن کے بالکل جتھے گردن ختم ہوندی ہے نا، اتھے برچھی نال اس طرح اتھا نو ماریا جاندہ، جتھے او دا دل ہوندا ہے، جس مقام تے اتھے برچھی جدو کھڑے نو وجدی ہے نا، او دا سارا خون جڑا ہے اللہ تعالیٰ نے ایک سسٹم رکھے ہے، سارا خون جڑا ہے وہ جلدی دے نال سارا باہر آ جاندہ ہے، وہ بالکل اللہ تعالیٰ دے حکم دے نال اسی طرح گرد ہے جس طرح وہ قبلے دی طرف گرد ہے۔ میں کئی دفعہ دیکھے، کئی دفعہ ایسا منظر دیکھے ہے کہ وہ اونٹ جڑا نا چکر لگان تو بعد ایسے طرح گرد ہے جس طرح اسی قربانی دے جانوروں قبلہ رخ کرنے، لیکن اگر اس طرح نام ہی گرے تو ضروری نہیں ہے کہ وہ گرد ہے پھر وہ دی گردن تے 7 چھریاں چلائیاں جان۔ یہ قرآن و حدیث دے اندر موجود کوئی نہیں، کہتے ہیں جنیاں ٹھیریاں نے انہیں نشان لا دیو۔ قرآن و حدیث دے اندر ایسا مسئلہ کوئی نہیں کہ وہ دے 7 نشان لگائے جان۔ گوشت دے بارے اندر آندا کہ جی غیر مسلم نو گوشت دیتا جا سکتا ہے کہ نہیں دیتا جا سکتا۔ اہل رائے اہل علم نے دے بارے اندر فرمایا کہ جنی دیر تک وہ سوال نہ کرے، غیر مسلم ہے، عیسائی ہے، بعض علاقے دے اندر ساڑھے ہندو بھی موجود نے، سکھ بھی موجود نے، ہمسائیگی دی وجہ تو فرمایا کہ جنی دیر تک وہ لوگ تواڈے کولوں سوال نہیں نہ کر دے اونی دیر تک تسی قربانی دا گوشت نہیں دے سکتے۔ باقی جڑے ساڈے معاملات نے اسی کی کرنے ہیں، فلانے گھر والے سانو گوشت کلیا تے اسی انہوں کلنا ہے، اے کوئی جواز نہیں کہ نے سانو کلیا فلانے فلانے کلیا ہوں تسی انہوں کل دیو، یا ایک نے چھوٹی کیتی ایک نے بڑی کیتی چلو واپس ہی وٹا لیو، جنہیں نہیں کیتی وہ ویندا رہے، وہ دے دروازے ننگ کے کدی ادھر والا گیا، ایک باری ننگ کے ادھر والا گیا، وہ دا دروازہ کسے نہیں کھڑکا ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا جڑے سوال کرنے والے نے انہاں نوں وی دیو، وَأَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَ، قرآن نے 2 لفظ بیان کیتے، وَأَطْعِمُوا الْقَانِعَ وَالْمُعْتَرَ، ایک وہ جڑا سوال کرنے والا ہے، ایک وہ جنہیں سوال نہیں کیتا، یعنی ایماندار ہے، مسلمان ہے، محلے دار ہے، رشتہ دار ہے، لیکن انہیں تواڈے کولوں سوال نہیں بھی کیتا، فرمایا وہ دے گھر دے اندر بھی گوشت پہنچاؤ۔ کنے دن تک رکھیا جا سکتا ہے؟ پہلے شروع دے اندر حکم سی 3 دن دا، بعد دے اندر یہ حکم جڑا منسوخ ہو گیا، بندہ بے شک 6 مہینے بھی اپنی فریج رکھ کے نا ایک گوشت کھا سکتا ہے، کسی قسم دی کوئی قباحت نہیں، لیکن 6 مہینے تک ذائقہ خراب ہو جاتا ہے۔ ایڈا لمحہ چوڑا کام نہ کرے آجے، لیکن مسئلے دی وضاحت ہے کہ یہ حکم کوئی نہیں 3 حصے کر دیو جی، ایک حصہ اپنے گھر لے جاؤ، یہ بہترین طریقہ ہے، بہترین عمل ہے، کیونکہ قربانی دا مقصد یہ ہے کہ اسی اللہ تعالیٰ دے راہ تے نو صرف کیتا ہے۔ ہاں اتنے ایک مسئلہ اور آ گیا، کچھ دوست کہندے نے فوج شدگان دے نال قربانی، اور کئی مسئلہ یہ پوچھتے ہیں کہ بھائی جنہیں ایک قربانی کیتی ہے، ایک بندہ میرے کو مسئلہ پوچھتا ہے بھائی دسو حافظ جی ایک قربانی کیتی ہے کیا ضروری ہے اس بندے دے نام دیاں 7 قربانیاں ہونی چاہیے؟ مینوں محلے والے آندے نے جی 7 اپنے نام دیاں پوریاں کر پھر کسی اور دے نام، ایسا کوئی مسئلہ نہیں۔ حدیث دے اندر گھر والیاں دی طرفوں اگر ایک جڑا سربراہ ہے او دی قربانی ہوندی ہے تو باقی ساریاں نوں قربانی دا ثواب ملے گا، سارے دی طرفوں قربانی ادا ہو جائے گی۔ فوج شدگان دی طرفوں قربانی دا جڑا جواب پیش کیتا جاندہ ہے وہ حدیث بالکل ضعیف ہے،
لیکن قربانی دا مقصد یہ نہیں کہ فوج شدگان دے نام تے اپنے والدین دے نام تے صرف چھری چلا دیتی جائے. اگر قربانی کرن دا حوصلہ ہے تو پھر فوج شدگان دے نام دے بہترین طریقہ صدقہ جاریہ جڑا ہوئے وے کہ جانور نو ذبح کیتا جائے تو دا سارا گوشت جڑا غریباں جو تقسیم کیتا جائے جڑا انہاں واسطے ثواب دا ذریعہ ہے. باقی تے اولاد جڑا بھی نیکی دا کام کر دی ہے والدین دا ثواب پہنچ دا, والدین دا اجر ضرور ملتا ہے. لیکن اگر کوئی سپیشلی اپنے فوج شدگان دے نام تے کرنا چاہتا ہے انہوں یہ طریقہ کرنا چاہیے کہ جانور ذبح کرے قربانی دے موقع تے یا غیر قربانی دے موقع تے انہوں غریبہ مسکینہ دے اندر بالکل تقسیم کر دے, اپنے گھر دے اندر نہ لے جائے, اس واسطے کہ وہ تو بالکل جڑا فوج شدگان دے نام سی ایک زندہ قربانی ہے وہ الگ چیز ہے. اپنے والدین دے نام تے تو دے رہے ہیں وہ ساری چیز انہوں جڑا نا وہ تقسیم کر دینا چاہیے. لیکن بہترین طریقہ یہی ہے کہ جانور دی بجائے کسی غریب, کسی مسکین, کسی یتیم دی بچی دی شادی دا اہتمام کیتا جائے. او دے گھر دے اندر جڑا بوجھ بنیا گوشت تے سارے جی کھا لین گے. جڑا باپ ساری رات سوچدا سمدا نہیں, جڑی ماں دے بال سفید ہو گئے نے, بیماریاں او دے دوالے چمڑیاں, اپنی بیٹی اپنے بیٹے دا نکاح نہیں کر سکدے, بیماریاں انہاں دے مزید بوجھ بنا دیاں جا رہی ہیں. ایسا کر تلاش کر کے سانو چاہیے کہ انہاں لوگاں دے تے اپنے والدین دے نام دا خرچ کیتا جائے. مختلف مسائل جو میرے ذہن دے اندر آئے میں بیان کرن دی کوشش کی تھی. اگر کسی ساتھی دے ذہن دے اندر کوئی سوال ہوئے تو انشاءاللہ بعد دے اندر سوال کر سکتا ہے. انشاءاللہ کوشش یہی کیتی جائے گی کہ قرآن و حدیث دی وضاحت دے نال او دا جواب دیتا جائے. اللہ تعالی عمل کرنے دی سمجھنے دی توفیق عطا فرمائے.